ਯਾਰ ਲਈਏ ਦੇ ਸਦਾ ਪਿਆਰ ਲਈਏ ਦਵੇਂ ਅਸਾਂ ਯਾਰ ਲਈਏ ਦੇ ਸਦਾ ਪਿਆਰ। السلام علیکم مال فرینڈ، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خضر بوپرا تے تسا سارا یوٹیوب چینل لے دے پے بوپرا ٹپس۔ کافی دیاں تو میری ویڈیو کو نہیں آئی تے اج میں کو ٹائم ملدا پیا ہی کیونکہ میں ایتھے جاب تے ہونا تے ٹائم تھوڑا مل دے وجہ کہ ویڈیو نہیں میں بڑھا سکدا۔ جے لئی موقع مل دے میں انشاءاللہ ویڈیو دی کوشش کرنا کہ لازمی بناواں۔ تے ماشاءاللہ اج دا موسم وی اچھا ہے پیا، ہوا چلی کھڑی ہے تو کو آواز آندی پیو سی نال نال۔ تے اج دی ماشاءاللہ تو روٹین دسے سوں اپنی، تے ماشاءاللہ ایتھوں دے علاقے دا ماحول دیکھو نے پیچھے سارا دستا پے تے ایڈو جوان تتر پکڑی ودن تو تتراں دا شو جڑے شوقین ہن پے دوست او لازمی ای چیز کو سمجھے سن کہ اصلی یا نقلی ہن پے او تو کو میں نہیں کہنا۔ تے ماشاءاللہ ہن اتھاں میں تو دسیا سیلاب وغیرہ آیا ودے تو ہن پانی خشک تھی گئے، کافی خشک تھی گئی، ایڈو نہر بھی سوک گئی ہے ساری، یہ دیکھو یہ نہر ساری سوکی پی ہے۔ تو ان شاء اللہ تو تیتر دکھے نا، تو سارے چینل تے جڑے بھائی بھی نویں ہن پے سارے چینل کو لازمی سبسکرائب کریں، تو ان شاء اللہ اج دی مزیدار ویڈیو کریں شروع۔ ویور ایک بھائی گال تو صحیح ونجا اتو دے علاقے دی اتھے یعنی کہ کئی بندے دی ڈیتھ وغیرہ تھیندی ہے نا، اساں تاں اٹا یوز کرنے ہیں قبر کیتے یعنی کہ بڑاون کیتے اٹا یوز کرنے ہیں، اتھاں یہ پتھر استعمال تھیندا بندے کو دفن کر کے نا ول اوندے تے پتھر دے دینا۔ دیاں تاں تتراں دا شولا دکھینے ہیں اتھا چور پکڑی ودے تتر اتھاں کیونکہ جنگل وغیرہ ہے نا اتھاں کیونکہ تتر وغیرہ عام ہونے اتھاں پکڑن چور دو تتر تے انہاں کو جل کے توڑ دکھینے ہیں سارا سسٹم۔ یہ دیکھو ویور یہ تتر پکڑن چور یہ ودے نہیں تھی جنگل دا تے ایک نر تے ایک مادی ہے پے انہاں کو بلوینے ہیں، دیکھو بلوینے ہیں کہ نہیں میں کو تدا ہی نہیں ہوندا یار سیٹی مرن دا۔ تتر دی بولی تو تسا سن گئی دی ہو سی، ماشاءاللہ بہت پیارا بولیندے پین تے چور پکڑن جنگل ہے چوں تے میں کہ دوستاں کن ویڈیو شیئر کراں، کافی دوست ہو سن میرے شوقین تتراں دے تو میں کو دکنی نسل لگدی ہے شاید دکنی نسل ہے تتر ماشاءاللہ اچھے ہیں پے۔ تے میں تھوڑا سانگ ایڈ کرے سا اپنا، میرے کو کلپ ودائی تھی میں دو سیکنڈ منٹ دائی پیا تے وہ تو لازمی دیکھ سو لئیے دینا ہے پیا تے اندے چ لئیے دا سارا سسٹم یعنی کہ سارا ویو نظر آن دے وہ لازمی دیکھ سو۔ اگر سارا چینل تے جڑے بھائی وی نیو ان پے سارے چینل کو لازمی سبسکرائب کرے سن تے انشاءاللہ جو ہی میں کو وقفہ ملدا ہے تا میں ویڈیو لازمی بنانا۔ تے جڑے دوست سارے چینل تے نیو ان سارے چینل کو لازمی سبسکرائب کرے سن، ماشاءاللہ چینل ہن میرا صحیح پیندا پے، سبسکرائبر بھی ودھ دے کھڑن تے سارے دوستاں دی مہربانی ہے کہ ساگ سپورٹ کرے نے پے تاکہ میں کہ سارے دوستاں کو ولاگ سارا سسٹم دکھا گی نا۔ تے والا ولاگ دے بیچ وچ میں اپنا سانگ دتے تے سانگ کو لازمی سن سو، سارے چینل کو لازمی سبسکرائب کرے سو۔ اسا یار لئیے دے سدا پیار لئیے دویں اسا یار لئیے دے سدا پیار لئیے دا میں دے ڈھول سونے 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 سونے